ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد صلى الله عليه وسلم كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم جبرائیل کے آقی صفت کراں جبرائیل کے آقی صفت کراں تسی حسن دا حسن جمالو تسی چن ہو پاک عبداللہ دے تسی آمینہ پاک دلالو مکے تو لے کے سدرہ تائیں تسی رہ جو میرے نالو میری اکھ نے سوہنے کئی ویکھن پر تسی اپنی آپ مثالو ہر قسم دی حمد و ثنا اللہ جل جلالہ دی ذات پاک واسطے خاص ہے درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم قائد اعظم رہبر اعظم ساری کائنات و دنا احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس اطہر اعلیٰ اور بالا واسطے خاص ہے مشکات المصابیح اندر روایت موجود ہے نبی اکرم صلی اللہ علیہ وآلہ وسلم صفا دی پہاڑی تے تشریف فرماس بیت اللہ تو مطاف چو نکلیے ان الصفا والمروہ ادھر صفا دی پہاڑی اور ادھر مروہ دی اللہ ہر مومن مرد نو عورت نو تمام مومن مومنات نو اللہ بار بار حاضری نصیب فرمائے نبی پاک صلی اللہ علیہ وسلم صفا دی پہاڑی تے تشریف فرمانے کفار مکہ دی کوشش ہوندی سی ہر وقت کہ کیویں نہ کیویں نبی پاک نو دکھ دیتی رکھی بلکہ ایک دفعہ تے کفار نے نبی پاک نو اتنا تنگ کیتا اتنے دکھ دیتے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ پریشان ہو گیا
آپ نے فرمایا میرے صحابیوں پریشان نہ ہو، تنگ تک کرنے والی انہاں بھی لوگوں اخیر کی تھی، پر جڑے تا موسیٰ علیہ السلام دی قوم نے موسیٰ نو تنگ کیتا سی نا، اللہ موسیٰ علیہ السلام در رحم فرمائے انہاں بھی اخیر کر دیتی تنگ کرن دی۔ اور ایویں نہیں اللہ پاک نے قرآن پاک اندر بھی اپنے نبی دے صحابہ نو حوصلے دیتے ہیں۔ حضرت خباب رضی اللہ عنہ تے ظلم دیا خیرہ ہو گئی ہیں، آل یاسر تے ظلم دیا خیرہ ہو گئی، صحابہ نبی پاک کو لا کر رو پہندے، سونیا ظلم اخیر ہو گیا۔ اللہ نے پھر صحابہ اکرام نو حوصلے دینا آستے قرآن پاک اندر سورہ یوسف نازل کی تھی، دیگر صورتہ نازل کی تھی۔ ابو جہل نے نہ آیا، انہیں ویکھیا نبی پاک بیٹھے نہیں کلے، ان دی کوشش ہوندی سی 24 گھنٹے کوئی نہ کوئی شرارت کیتی رکھیے، کوئی نہ کوئی چال بازی نبی پاک دے خلاف کیتی رکھیے۔ جب آپ علیہ السلام بیت اللہ دے اندر سجدے اندر انہیں ویکھیا تے کہندا کوئی ماحول بنائیے، کوئی ہاسا مذاق بنائیے، او چک کے لیاؤ مکے دے فلانے بازار چا جو اٹھ ہویا ان دی اوجری پئی چک کے لیاؤ، ان دے چیلے چمچے گئے چک کے لیا کہ نبی پاک دی کنڈ مبارک دے رکھ دیتے، اہمی تنگ کی تھی رکھ۔ میں پڑھے ہیں نبی پاک علیہ السلام جدو اعلان نبوت کی تھا تو چاچا نکل پہ باہر سکا، کہنے لگیا یہ میرا بھتیجا ہے، ساڈا خون ہے، سانو پتہ ہے، ان دے پیچھے نہ چلے آجے، معاذ اللہ یہ پاگل ہو گیا، یہ دین تو پھر گیا۔ ابو جہل آیا، انہیں نا نبی پاک صلی اللہ علیہ وسلم دنال بد زبانی شروع کر دی تھی۔ آپ بیٹھے نے صفا دی پہاڑی تھے، اس بدبخت نے کہتا کہ ایویں نا ایک پتھر اٹھایا نبی پاک وال زور دی چلایا، آپ علیہ السلام دے جسم اطہر تے آ کے لگیا، لہو نکلیا۔ تکلیف دی شدت، ایک عورت گلہ لک کے نا ویخ دی پئی سی سارے معاملات بھی ابو جہل زیادتی کر رہے ہیں۔ جدو شام پئی نبی پاک علیہ السلام گھر گئے، حضرت امیر حمزہ رضی اللہ نبی پاک دے سکے چچا اجے اسلام نہیں قبول کیتا، اجے اسلام دی دولت نال مالا مال نہیں ہوئے، آئے جس وقت آئے نا یہ کفار نو یہ کہن لگی عورت، کہن دی یہ خادمہ یہ لونڈی، یہ کہن لگی امیر حمزہ ٹھیک ہے تو شکاری بندہ ہے، اپنے کام کار وچ مصروف رہ، مگر پچھے جڑا تیرا پتیجہ محمد صلی اللہ علیہ وسلم یتیم ہے، ان دا بھی تے خیال کرو، انہوں تسی تنے تنہا چھوڑے ہے، جن دا دل کر دا وہ گال کٹ دا وہ پتھر مار دا وہ ظلم کر دا کوئی ڈنڈا مار دا کوئی جو تکلیف دین دا ہے، ان دا قصور یہ کہ لا الہ الا اللہ یہ دعوت دین دا ہے۔ حضرت امیر حمزہ رضی اللہ تعالی کلمہ نہیں پڑھیا مگر پیار تے ہے نا، بیٹھے نہیں، اویں جڑی کمان ہاتھ اندر سی نا جن دے نال شکار کر دے پکڑی، سیدھا ابو جہل دے دروازے تھے۔ ابو جہل کافر اے وہ کافر ہے جنہوں کافراں بھی کافر کیا ہے، میری بات نو سمجھو، اے وہ کافر ہے جنہوں کافراں بھی کافر کیا ہے۔ آپ علیہ السلام نا کوئی پتہ نہیں نبی پاک نو ایک گیا انہیں دروازے تے دستک دیتی، ابو جہل دے نہیں دروازہ کھولیا جلدی دے نال بیٹھا ہے، بیلیاں دے اندر مذاق اچھی اچھی ہسی جا رہے ہے، بولی جا رہے ہے۔ نبی پاک علیہ السلام دے چاچا وہ کمان پکڑی ابو جہل دے سر چر دے ماری، انج لو پھڑک کے باہر نکلیا، کیا تو میرے پتیجے محمد وال میلی اکھ کر کے ویکھیں تے مکے دیاں بازاراں چ بھی چلے میں تیری اکھ نہ کٹ دیاں، ہاتھ کٹ دیاں گا جے تو ہاتھ اٹھایا۔ واپس آ گئے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کہنے لگے ہیں میرے پتیجے محمد صلی اللہ علیہ وسلم مبارک ہوئے، کہ دی چاچا کی ہویا؟
मुबारक होवे के दी। अबू जाल ने तेरे नाल ज़्यादती की, मैं बदला ले आया। पर मैं चाचा तू बदले ले आया, पर मैं बदले लैन नहीं आया, मैं बदले लैन नहीं आया। अल्लाह ने मैनू दुनिया ते बदले लैन नहीं कलिया, मैं बदले लवन नहीं आया। राज़ी हो जा। मैं नहीं राज़ी। किवें राज़ी है? फरमाया जी मैनू राज़ी करना है ना चाचा, फिर कलमा पढ़ तो मैं राज़ी हो जाना। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम दे चचा हदीस पाक अंदर लिखे, हज़रत अमीर हमज़ा कहन लगे जे तू सोने जिमें तू राज़ी उमें असी राज़ी, जल्दी कर कलमा पढ़ा मुरीद बना ले। नबी पाक ने कलमा पढ़ाया, चाचा अमीर हमज़ा कलमा पढ़ के इस्लाम दी दौलत नाल माला माल हो गए। पता की लग्या, मैं ये रिवायत ये हदीस बयान करने का मकसद तमहीदी गुजारिश है। कुरान पाक अंदर भी अल्लाह ने किया है, नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ने सुनिया, अगर तुसी नबी नाल मुहब्बत दा, नबी दी सीरत दा, आप दे किरदार नूं मनन दा पहला हक नबी ते ईमान ले आना है। सुने अगर तुसी उखड़ मिजाज तबीयत तुहाडी हुंदी, गुस्से वाली तबीयत हुंदी, अगर तुसी काली ते खरवी तबीयत दे हुंदे, कदे भी किसी ने तुहाडे पीछे नहीं सी चलना। ए नबी तुहानू अल्लाह ने इज्जत मुकाम अगर दिता है तो तुहाडी नरमी दी वजह तो दिता है। पता लगे दीन नरमी नाल फैलिया, दीन नरमी नाल, बोलो दीन। शेखुल कुरान रहमतुल्लाह अलैह इत्थे, बल्कि मैं तो कहना भी जिड्डे साडे भाभी खरवे ने, कोई खरवा है ही नहीं मान नाल, यकीन करो। तो ईद साडे कोल जरूर है, पर खरवे असी जानो बहुते। और मेरे भाई दीन डांगा नाल नहीं फैलिया, दीन मिठा होके फैलिया। इत्थे कोई बंदा निक्की जी गल करे दे फतवा मारने आउंदे ते भी कुफर दा फतवा लाना भी तू तो दायरा इस्लाम चू खारज है। जो कोई बंदा मिसाल के तौर पर कोई मतलब ना भी मैं एक बंदे ने वेख्या जुत्ती पांड है, तो उन्हें ना बेचारे ने खब्बा पैर पहले पा बैठा, सज्जा उन्हें पीछे पा लिया, तो पिछू एक दूजा पड़े, उन्हें फौरन फतवा मारिया, तू तो है ही गुस्ताख, तू तो है ही ये। भाई नबी दी सुन्नत है, अमल करना है, लेकिन कमी कुताई इंसान तो होंदी हुंदा, ये मतलब नहीं असी होंदे ते कुफर दे फतवे ला गई है। सोने अगर तुसी सख्त मिजाज होंदे, तुहाडे पीछे ना लोका नहीं सी चलना, तुहाडा कहना मनना इन्ना नहीं सी। नबी पाक ने नरमी का मुजाहरा किया, खामोश रह चचा अमीर हमजा रजी अल्लाह ने कलमा पढ़ के मुसलमान हो गया। आइए एक और रिवायत, अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, नबी पाक दा नाम है, दुरूद मुहब्बत नल प्यार नल गज के रज के ते फब के पढ़िया करो, जनाब मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम। मुहब्बत ते प्यार नल मैं इंज कहंदा जावा, कुदरत दे शाहकार मुहम्मद, बहार पैदा करो ना जरा दुरूद दी। कुदरत दे शाहकार मुहम्मद, दुखियां दे गम खार मुहम्मद, कुदरत दे शाहकार मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, कुदरत दे शाहकार मुहम्मद, दुखियां दे गम खार मुहम्मद, आमीना दे दिलदार मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, सल्लल्लाहु अलैहि वसल्लम। उजड़ी पई सी कुल खुदाई, सोहना आया ते रौनक आई, उजड़ी पई सी कुल खुदाई, सोहना आया ते रौनक आई, कुल आलम ते रहमत छाई सल्लल्लाहु
علیہ وسلم. اللہ اللہ وہ ونڈیا جس نے پیار خزانہ، ونڈیا جس نے پیار خزانہ، وہ مولیا جس نے وہ کل زمانہ، کل عالم جس دا دیوانہ، صلی اللہ علیہ وسلم. قدرت دے شاہکار محمد، دکھیاں دے غم خار محمد، آمینہ دے دلدار محمد، صلی اللہ علیہ وسلم. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم. نبی پاک صلی اللہ علیہ وسلم نا، نبی پاک علیہ السلام ایک دفعہ نبی پاک خطبہ دین واسطے ممبر تے چڑھے، ممبر تے نبی پاک چڑھے. نبی پاک نو اللہ نے پہلی گل یہ دیتی ہے، نبی پاک صلی اللہ علیہ وسلم نے ایک سفر تو واپسی تے آ رہا ہے، صحابہ نال نے ایک جگہ تے رک گئے، سٹے کیتا تے دوپہر دا ویلا تے گرمی دی شدت تے بھوک لگی ہے. نبی پاک نا ایک پیلو دا درخت، پیلو دا نکے نکے دانے توڑ کے نبی پاک کھان لگ پہ. صحابہ بھی نبی پاک وال ویک کے نا اوہیں کھان لگ پہ. تے نبی پاک کمن سبحان اللہ بڑے میٹھے نے. تے صحابی کہن سونے ازی جڑے کھانے ہو سارے ہی کھٹے تے کوڑے نے، تے سونے تسی میٹھے کیویں کھا رہے؟ تے نبی پاک دے یار کہن آ فرما دے رہے میرے یارو جڑے کچے نے چھڈو، جڑے کالے کالے نے دانے کھاؤ اے مٹھے نے. تے جدو صحابہ نے وہ کھا دے نا تے وہ مٹھے نکلے. نبی پاک دے صحابی کہن لگے سونیا اے تا بڑی بریک جی گل ہے، تانوں ایندا کیویں پتہ ہے؟ نبی پاک فرما دے نے مینوں اج دا نہیں پتا، مینوں ادو دا پتہ ہے جدو میں مکے والیاں دیاں بکریاں چراندا ہوندا سا، جدو میں نوکری کردا ہی بکریاں چراندا سی. پتہ لگیا جتنے بھی انبیاء سونے تسی بکریاں چرائیاں؟ فرمایا میں نہیں، اللہ نے جتنے پیغمبر انبیاء اس دنیا تے بھیجے سارے کولو اللہ نے بکریاں پہلے چروائیاں، ہر نبی نے بکریاں چرائیاں. کیوں؟ کیونکہ بڑی تریکھی تے بڑی تیزی یہ قوم ہے بکریاں دی. ادھرو موڑو وہیں ہو جانا، ادھرو کرو وہیں. نبیاں تو تاں اللہ ٹریننگ دیتی ہے بھی کئی انچ دے بندیاں بھی متھے لگنا کہ تے تُہی بھی نہ کابر جایا جے. سبحان اللہ. اللہ اللہ توجہ کرو میرے ال پیارے ہو. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، نبی پاک علیہ السلام میرے ویر آقا علیہ السلام خطبہ دے رہے ہیں. نبی پاک ممبر تے چڑھے تے انجاب دے اگے مجمع لگیا جی میں تسی بیٹھے ہو. ایک بندہ وچوں اٹھیا، پینڈو بندہ، بالکل پینڈو، کئی پینڈوਆਂ بھی تے اخیرہ ہی کر چھڑیاں، جانگلی بندے جناب وہ پنڈا ٹاریاں تے رہن والے جے دین دا شعور نہیں، اللہ اللہ دین دی جدو سمجھ نہیں. تے نبی پاک علیہ السلام انجے ایک بندہ بھی چوٹ کے کہن لگیا اے محمد صلی اللہ علیہ وسلم، کہن لگیا اللہ دے نبی جی خطبہ پیچھے دے وے آجے، خطبہ بعد تے دے لے آجے، گرمی نال پہ مرنے یا پہلے دعا کرو بھی اللہ ساڑھے تے می بارش نازل کر دے. خطبے دے دوران ہی نبی پاک نو کہندا خطبہ پھر دے لے آجے، پہلے بارش دی دعا کرو. صدقے جاواں پھر سونے دیاں رحیمیاں کریمیاں تو نبی پاک نے خطبہ اتھے ہی چھڑیا، فرمایا چکو ہاتھ. سبحان اللہ. اتھے ہی ہاتھ چکے. صحابہ فرماندے نے اللہ دی قسم امام کائنات جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم اجے نبی پاک نے دعا والے ہاتھ تھلے نہیں کیتے ہیں. اللہ نے رحمت دی بارش انج دی نازل کی تھی کہ نبی پاک دی داڑی دے وچوں بارش دا پانی گرن لگ پیا سی، بارش دا پانی گرن لگ پیا. صحابہ کہندے نے اسی آئے تا گرمی دے اندر تے جدو کری گئے تے بارش دے اندر گئے. جمعے نویں بارش ہفتہ بھی اتوار بھی سوار بھی منگل بدھ جمعرات جمعہ آ گیا. تے جدو اگلا جمعہ ہے نبی پاک جمعہ پڑھان لگے میرے ویر آقا علیہ السلام ممبر تے کھڑے ہوئے خطبہ دین لگے. او پھر بندہ اٹھ کے بول پیا کہندا ہے
پہلے آندی نہیں سی پئی ہن جان چھڈ دی نہیں پئی سونیا دعا کرو بارش چلی جائے بارش رک جائے میرے آقا دیا دیوانے ادھر دل لگا دی جانا تاجدار مدینہ سرور قلب و سینہ نے اللہ دے نبی نو کہندے دعا کرو ہن بارش رک جائے ہن اسی رج گئے ہیں نبی پاک دے صحابہ فرماندے نے اے میرے یارو چلو پہلے اندی من لو خطبہ پھر دے لینے دعا والے ہاتھ چکو اللہ کو بارش روکائیے تے نبی پاک نے دعا منگی بارش روک گئی صحابہ فرمان لگے نے اسی ویکھیا ہے اللہ دے پیغمبر نے خطبے دے دوران انج آسمان دیاں بدلاں نو انگل دے نال اشارہ کیتا اپنی انگل دے نال اس مبارک انگلی دے نال اللہ اللہ ای انگلی ہے میرے ویر انج کواں تے بے جانی میرے پیغمبر دیا دیوانیاں اگر اے انگلی آسمان دے چن نو میرا پیغمبر کرے تے چن بھی ٹکڑے ہو جائے کھڑونا بن جائے اگر یہ انگلی دے نال میرا پیغمبر لب نکال کے تے جابر دی ہانڈی اندر پائے اللہ اللہ نہ روٹیاں مکن نہ بوٹیاں مکن اگر اسے انگل مبارک دے نال اگر میرے پیغمبر علیہ السلام میرے ویر مدینے دے کوڑے کنویں دے اندر لب پاون اللہ اللہ جناب والا وہ کوڑا کھو بھی مٹھا ہو جائے تھے بس نہیں نبی دے یار کہندے نے کملی والے نے انج اشارہ کیتا خطبے دے دوران آسمان دے بدلانو انج کیتا اسی ویخ دے پیاں بدل ٹوٹن لگ پے کوئی ادھر جا رہے ہیں انگل دا اشارہ ہویا کوئی ادھر جا رہے ہیں آپ دی انگل دا اشارہ ہویا کوئی ادھر جا رہے ہیں آسمان صاف ہو گیا ہے تاجدار مدینہ دے یار کہندے نے اسی آئے تا بارش دے اندر خطبہ پڑھن جدو خطبے تو بعد گھری جان لگ گئے ہاں اسی ویکھے آئے بدل ٹوٹ گئے نبی دے اشارے دے نال انج دھوپ آ گئی اسی دھوپ دے اندر واپس چلے گئے میرے ویر پتہ لگیا میرے پیغمبر تی سیرت شان دا اللہ اللہ ذرا دل لگا دے جانا پیار تے محبت دی گل میں کرنا چاہنا وائیں اس روایت تو ثابت ہویا کہ دین پھیلیا اطمینان دے نال دین پھیلیا محبت دے نال دین پھیلیا پیار دے نال اللہ اللہ حالانکہ سوال کرن والے دا طریقہ غلط ہے ان دا جمعے دے اندر اٹھ کے بولنا غلط ہے میرے پیغمبر نے جناب والا صبر دا مظاہرہ کیتا ہے اللہ اللہ پیار تے محبت دیا گلہ کرنا چاہنا کہ میں صلی اللہ دی صداواں تو صدقے اللہ اللہ میں صلی اللہ دی صداواں تو صدقے میں صلی اللہ دی صداواں تو صدقے تے محبوب رب دی اداواں تو صدقے محبوب رب دی اداواں تو صدقے جنہ کیتا عرب و عجم نور و نورے جہالت دی ظلمت نو جے کیتا دورے روخ وضحا دی شعاواں تو صدقے میں صلی اللہ دی صداواں تو صدقے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم اللہ اللہ میرے ویر ذرا دل لگا کے باتیں سن دے جانا بازار اوکاز دا میلہ لگے ہن اج دا مسلمان میلے چ جاندا ہے کتیاں دیاں لڑائیاں ویکھن گھوڑیاں دیاں گدیاں دیاں ککڑاں دیاں بلیاں دیاں جانوراں دیاں کشتیاں لڑائیاں ویکھن تے نبی پاک میلے اندر گئے نے اللہ دی توحید دی دعوت دین سبحان اللہ نبی پاک توحید دی دعوت دین گئے نے میرے استاد محترم شیخ الحدیث و تفسیر حضرت مولانا عبدالرشید مجاہد آبادی اللہ میرے شیخ دی زندگی چ برکت فرمائے اچھی آمین کہو یار میرے شیخ فرماندے ہوندے نے جے نیت گندی ہے نا تے نیت پلیت ہے جے نیت فتور ہے پھر تب بیت اللہ چ بھی جانا تیرا گناہ ہے جے تیری نیت اندر نیکی ہے نیت اندر پلائی تے ہدایت ہے پھر گندیاں تے گند کنجراں دیاں مجلساں چ بھی جانا جائز ہے پچھو بالا کوڑ دی سرزمین تے شاہ ستا پیا ہے گیا
بازار حسن اندر عزت ویچن والیاں نو جا کے تبلیغ کیتی، ایسی کیتی انہاں کہ اسی مجرا کرنیاں. بابا کہندا اج میرا بھی مجرا سن لو. 29 عورتاں جنہاں وچوں 26 عورتاں توبہ کر کے شادی کر کے حق حلال دے نکاح کر کے گھراں چ چلیاں. 3 بڑھیاں مجاہداں دیاں گھوڑیاں دیاں دالاں پیندیاں پیندیاں دنیا تو چلے گئیاں. پتہ لگیا جے تیری نیت ٹھیک ہے ایسی مجلس چ بھی جانا تیرا باعث برکت بن جائے گا. جتھے عزت نلام ہے، جتھے جھوٹ تھے تو کہہ. اگر تیری نیت خراب ہے تو پھر نبی دا کڑتا بھی جے نبی لا کے منافق دے گال پائے تے کسے کام دا رہندا ہوندے کسے کام آندا. اندہ کی مطلب ہے نبی دے کڑتے دا شان ہی نہیں سی، نبی لب پائے ہوندی عظمت ہی نہیں سی. نہیں، اللہ نے دسیا سونے جڑا اندر دا پلیت ہے وہ کسے کھاتے دا نہیں. اللہ سانو نبی دی سیرت تے چلن والا بنا دے. بھئی آمین تک کہہ چھڑو. اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک گئے بازار اوقاز دے میلے اندر. میلے چ گئے نا، نبی پاک کدی اس دکان تے کدی نبی پاک اس دکان تے کدی اس ٹھیلے تے کدی اس جگہ تے. اللہ دے نبی کہن لگے، کہندے نے یار کلمہ پڑھ لے. انہوں کیا یار تو کلمہ پڑھ لے. انہوں کیا تو کوئی بھی نبی دی گل نہیں منن ڈیا. اللہ دا قرآن کی کہہ رہے ہیں میرے پیغمبر نے دعوتاں دیتیاں. میلے دے اندر جا کے اللہ دی توحید دا پیغام سنایا. فرمایا کہ رب دی توحید واللہ جاؤ، آ جاؤ آ جاؤ، شرک دے اندھیریاں چو باہر نکل جاؤ. فرمایا فآمنوا باللہ ورسولہ والنور الذی انزلنا واللہ بما تعملون خبیر. نبی پاک کہندے نے اللہ واللہ جاؤ. اے نبی پاک دی سیرت دا پہلا حق ساڑھا اے بند ہے کہ نبی تے ایمان لے کے آئے جیوے لے آون دا حق. اللہ دا قرآن فرمایا یا ایوہ الناس قد جاءکم الرسول بالحق من ربکم فآمنوا خیرا لکم وإن تکفروا فإن للہ ما فی السماوات والارض وکان اللہ علیم حکیما. نبی پاک کہندے نے کلمہ پڑھ، کوئی نہیں منن ڈیا. نبی پاک اکھن یار تو پڑھ. تے اللہ دے نبی چل دے کہ کھلے میدان اندر چلے گئے. نبی پاک کھلے میدان اندر چلے. ایتھے ایک پلوان پھر دے چنگا جناب پنڈے تے تیل شیل ملے ہے، چنگا لنگوٹا کسے ہے تے آدھے آپ نو بڑا اے کھنڈیا پھنڈیا پھر دے. تے نبی پاک کہندے نے یار کلمہ پڑھ لے. اللہ دے نبی کہندے نے میں تینوں سیانی بیٹھا ہاں. تو رکانہ ابن رکانہ نہیں؟ کہنے لگے ہاں میں ابن رکانہ ہی ہاں. نبی پاک کہندے نے کلمہ پڑھ لے یار ابن رکانہ بچپن دے یارہ رال کے بکریاں نہیں سا چرا دے. کلمہ ہی پڑھ لے. اچھا میں نو کلمہ پڑھانا ہے بچپن دے یارہ میرے نہ رال کے بکری میں نو کلمہ پڑھانا ہے. نبی پاک فرماندے نے ہاں تینوں کلمہ پڑھانا ہے. ہاں تینوں کلمہ پڑھانا ہے. کہندہ میں نہیں پڑھنا. نہیں پاک کہندے نے کیوں؟ کہندہ میری ایک شرط ہے، میں پڑھاں گا پر میری ایک شرط ہے. میرے آقا فرماندے نے کی شرط؟ کہندہ میرے نل کر کشتی میری کانڈلا میں نو تھلے گرا تیرا کلمہ پڑھ لاں گا. تو میرے آقا فرماندے نے رکانا جائے کملیا سمجھے ہی نہیں. محمد نو کہنا تو تھلے گرا، محمد تینو تھلے گراوے. ایک کیویں تم وہ گل کٹ لئیے یاد رکھ لے محمد گراون نہیں آیا، محمد تے ڈگیاں نو اٹھاون واسطے آیا ہے. تے تو کیویں دی گل کرنا ہے میں تینو گراواں؟ یہ کہن لگیا نہیں میری اے شرط ہے. اللہ ختم نبوت دا دے دے پیرا پڑھ لے کلمہ. اللہ دی رسالت اللہ دی توحید تے محمد رسول اللہ دی رسالت دی گواہی دے دے. ما کان محمد ابا احد من رجالکم ولکن رسول اللہ وخاتم النبیین وکان اللہ بکل شیء علیما. اللہ دے دے محمد دی رسالت دی گواہی. اللہ دا قرآن میرے ویر فرمایا وما ارسلنا من رسول الا لیطاع باذن اللہ. اے رکانہ دے دے رسالت دی گواہی. اللہ دی توحید تے محمد دی رسالت دی گواہی دے دے. یا ایوہ الذین آمنوا اطیعوا اللہ واطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم
لكم يا أيها الذين آمنوا أطيعوا الله وأطيعوا الرسول وأولي الأمر منكم. اے رکانا اللہ دی توحید دا اعلان کر دے. کیڑی توحید؟ اللہ دا قرآن. فرمایا وما آتاكم الرسول فخذوه وما نهاكم عنه فانتهوا واتقوا الله ان الله شدید العقاب. اے رکانا من لے محمد الرسول اللہ نو حاکم. فلا وربک لا یؤمنون حتی یحکموک فیما شجر بینہم ثم لا یجدوا حرجا مما قضیت ویسلموا تسلیما. اے رکانا پڑھ لے اللہ دی توحید دا اعلان کر. کہندہ نہیں میری تزد دے, میرے نل کر کشتی تے میری کانڈلا, میں تیرا کلمہ پڑھ لواں گا. میرے آقا کہندے نہیں رکانا تو سمجھیا نہیں, میں کنڈا لاون نہیں آیا, میں تے ڈگیا نو اٹھانا آیا. اللہ اللہ تو کیوں نہیں اعلان کردہ؟ اللہ اللہ کڑا اعلان میرے ویر. ما کان محمد وہ ختم نبوت 10 سالار آیا. پھر بولو نا اللہ اللہ ذرا دل لگا کے اے اعلان کرنا, یہ اعلان کر دے رکانا. وہ ختم نبوت ختم نبوت 10 سالار آیا. نبوت دے بوئے نو ہے مار آیا. نواہ النبی جگ تے آ کوئی نہیں سکدا. جہانا دی رحمت آکھا کوئی نہیں سکدا. اللہ اللہ قدم قدم پہ برکتیں, نفس نفس پہ رحمتیں. اے میرا پیغمبر, اے میری نبی دی سیرتیں, قدم قدم پہ برکتیں, نفس نفس پہ رحمتیں. جہاں جہاں سے وہ شفیع آسیہ گزر گیا. قدم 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 پہ برکتیں, نفس نفس پہ رحمتیں. جہاں جہاں سے وہ شفیع آسیہ گزر گیا. جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک. جہاں نظر نہیں پڑی وہاں ہے رات آج تک. وہی وہی سحر ہوئی جہاں جہاں گزر گیا. اللہ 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 یہ ساڈا ایمان تے یقین ہے. میں کہہ رہا محبت دی گل ذرا دل لگا کے بات سن دے جانا. وہ سونا مکھڑا تے زلفاں نے کالیاں, رب بھیج دے درود دیاں ڈالیاں. رب بھیج دے درود دیاں ڈالیاں. اے پیار میرے آقا دا, اے پیار میرے آقا دا سینے چ ہووے. پیار میرے آقا دا سینے چ ہووے. جھگی ایک رین لئی مدینے چ ہووے. جھگی ایک رین لئی مدینے چ ہووے. اے بندہ رج رج کے تکے سونی جالیاں. رب بھیج دے درود دیاں ڈالیاں. سونا مکھڑا تے زلفاں نے کالیاں. رب بھیج دے درود دیاں ڈالیاں. وہ یوسف نو ویکھیا تے انگلاں نے کٹیاں. وہ یوسف نو ویکھیا انگلاں نے کٹیاں. آقا دے دیوانے نے جانوار سٹیاں.
اللہ اللہ آقا دے دیوانیاں وے جانوار سٹیاں یوسف نو ویکھیا اللہ اللہ یوسف نو ویکھیا تے کٹیاں نے انگلا آقا دے دیوانیاں نے جانوار سٹیاں جانی سارا نے شہادتاں پا لیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں سونا مکھڑا تے زلفان کالیاں رب بھیج دے درود دیاں ڈالیاں امام کائنات جناب محمد اچھی بولو یار صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک کہندے نے روکانا کلمہ پڑھے کہندہ میں نہیں پڑھنا میں نہیں پڑھنا میں نہیں پڑھنا اللہ اللہ میری تک کشتی ہے میرے نال کر کشتی تے میری کانڈلا تے میرے پیغمبر ہیں جو چیرہ سمانہ ول کر کے کہندے نے اللہ ایک کشتی دی زد پہ آلان ہے انج لگدہ مشیت کہندی ہے سونے مڑ تیرا کی خیال ہے اللہ کی خیال ہے جب میرے کشتی کرن نال جہنم تو بچ کے جنت لے جائے سودا مہنگا کوئی نہیں فرمایا پھر آ نہیں کھلونا تا آیا کتھے یاد آئے خطیب ایشیا رحمت اللہ علیہ کہندے ہوندے سن جدو رکانا آیا نا نبی پاک نے انج اشارہ کیتا تے تنکے وانگو کنڈ پرنے جا پیا تنکے وانگو آ جا پیا اللہ اللہ تے پھر آیا نبی پاک ایک باری اٹھے آندہ اوہ میرا پیر تھے بگ گیا میں نو دا لگ گیا نبی پاک فرماندے نے پھر کڑی گالے آجا جے نبوت گرمی ہے آج نبوت جوش اندرے جلال اندرے پھر آیا نبی پاک نے پھر اشارہ کیتا رکانا کنڈ پر نٹی گیا کہندہ میں نو دا لگ ایک موقع اور نبی پاک کہندے نے پھر کڑی گالے آجا کہندہ یار میں پلوانا میں نو سمجھ نہیں لگ رہی میں پلوانا نبی پاک نے پھر کڑی گل جے تو پلوان بن گئے تے میں آمینہ دا لال بن گیا میں 14 طبقان دا امام بن گیا پہلوانی قصب نال سکھن نال مل دیئے پارے نبوت میرے رب دے فضل نال مل دیئے انج نہیں ہو سکتا اللہ اللہ پھر آیا نبی پاک نے مڑی اشارہ کیتا تے تھلے ہی ڈگیا پہ ڈگ پہ تے نبی تیجی باری ڈگیا نا تے نبی پاک اتے چلے گا فرمایا بس کے اور سبحان اللہ بس کے اور کہندہ نہیں نہیں محمد صلی اللہ علیہ وسلم میں سمجھ گیا میں نے انہوں سمجھ لگ گئی ہے اے ہاتھ پلوان دا نہیں ہے اے آمینہ دے لال دا ہاتھ ہے میں سمجھ گیا اے ہاتھ آمینہ دے لال دے پلوان دا نہیں تے جلدی کر نبی پاک کہندے جی نہیں من ٹھریا تے اجے آجا نبوت جوش جلال اندرے کہندے محمد چھٹ دے ساریاں گلہ صلی اللہ علیہ وسلم جلدی کر ڈگیا ہی پیا رہن دے کلمہ پڑھا لے مرید بنا لے حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی پاک صلی اللہ علیہ وسلم دے بڑے پیارے صحابی جناب حضرت سیدنا انس بن مالک رضی اللہ تعالیٰ فرمان دینے کہ نبی پاک دے نال میں جا رہا نبی پاک دے نال جا رہا تے چل دیں ایک بندہ نبی پاک نے انجھ چادر اوپر کیتی ہے تاری دار یمنی چادر ایک بندہ پچھو آیا پینڈو بدو جا بندہ حضرت انس کے اندر میں نبی پاک دے نال انہیں نا چادر دے ایک پلو پکڑ کے تے زور دی چھکیا نبی پاک دا چہرہ دوسرے منے پرت گیا تے حضرت انس کے اندر میں نو ایڈا غصہ آیا میرا دل کردہ میں نو ایتھے پکڑ لما تے جندو مار دیا تے کہندے جدو میں نبی پاک دے چہرے وال ویکھیا تے نبی پاک مسکرائی جا رہے ہیں صبح نبی پاک ہسی جا رہے تے نبی پاک مسکرائی جا رہے تے میں اللہ دے نبی دا چہرہ ویکھیا تے میں بھی ٹھنڈا ہو گیا تے نبی پاک نو پتہ ہے کہ کہندہ ہے جڑا کچھ اللہ نے تو انو مال دیتا ہے نا انہوں جو میرا حصہ بھی دیو بلے ہم مال لینا لیا چنگا طریقہ ورتے میرا حصہ بھی دیو نبی پاک نو کہندہ میرا حصہ بھی دیو اللہ دے پیغمبر فرمان لگے
میرے صحابیو انج کرو اینو دے دیو حصہ بندے نو دے دیو بندے نو دے دیو غصہ کر گیا یہ جڑا آیا اینو حصہ دے دیو صحابہ کہندے نے نبی پاک دے کہنتے اسی دے دیتا یعنی کہ پتہ لگیا میرے پیغمبر دی سیرت اتنا پیارا مزاج اللہ دے پیغمبر دا اتنا ٹھنڈا مزاج اللہ دا قرآن کے اندر فرمایا لَقَدْ جَاءَكُمْ رَسُولٌ مِّنْ أَنفُسِكُمْ عَزِيزٌ عَلَيْهِ مَا عَنِتُّمْ حَرِيصٌ عَلَيْكُمْ بِالْمُؤْمِنِينَ رَءُوفٌ رَحِيمٌ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام فرمان لگے ایک بندہ نا باہر دیاں منڈیاں چو آیا مکے سامان ویچن ان مکے سامان آدھا نا کوئی چیز اٹھ ویچیا ابو جہل نے لے لیا تے لے کے تے چلا گیا کر پیسے دے پھر لے لیں یہ بیچارہ رولدا پھرے مکے چ کدی ادھر کدی ادھر کوئی گل ہی نہ مننے پھر میرے پیسے وہ لے گیا مکے دے چودھری تہاڈا چودھری ابو جہل میرے پیسے کھا گیا کئی چودھریاں کھاون دی عادت ہوندی نا اجے بھی کئی نہیں ٹل دے اکثر اچے تریاں والے لٹیرے ہی ہوندے نے ایمان نال کوئی ماڑا بندہ پھردا ٹردا رہندا ہے مجال ہے جے کسی دی کوئی دال گلدی ہوئے حالات ایسے بن گئے نے توجہ کرے جی تے ابو جہل جڑا نا ان دے پیسے کھا گیا تے اے بندہ بیچارہ پریشان ان دے کول جاوے شامی آ جائیں شامی جاوے سویرے آ جائیں سویرے جاوے پرسوں آ جائیں وہ پھر جاوے جڑے صبح سویرے پرسوں شامی صبح سویرے شامی پرسوں کر دے رہنا پھر اگلا بیان پتہ کی ہوندہ ہے کہ تو بندہ منگی جاوے پھر آن دینے میں کو تیرے کھا چلے ہاں ہن ابو جہل کہندا میں کو تیرے کھا چلے ہاں ایک دوسرا آپشن ہے ایک ہفتہ مگر صبح شام کر کے نا اگلا ہفتہ گزر جاندہ میں کو تیرے کھا چلے ہاں اگلا ہفتہ شروع ہو گیا میں کوئی پنڈ چھڑ چلے ہاں میں کوئی شہر چھڑ چلے ہاں میں کوئی مر چلے ہاں دے کے مراں گئے میں نہیں مردہ تیرے بولیاں ہی بدل جاندیاں نے بندیاں دی بڑے لوگ پھر آ گئے نے نا بھی اپنا دینا حکمت تے لینا دلیری ہیں حالات یہ جناب بندہ گیا ابو جہل کولتے نے چڑک کے آت یہ بیچارہ روندا آیا وہ کچھ چودھری چار بیٹھے سی ان دی پارٹی دے بندے انہاں دے کول گیا گل سنیا تے بھی توجہ نال انہاں دی پارٹی دے بندے وہ جاتے کہن لگیا کہندا اے چودھری ہو مکے دے ہو چودھری ہو تواڈا چودھری ابو جہل ہاں ساڈا میرے یار پیسے نپی پھردا دیندا نہیں پیا تہاڈی مہربانی لے دیو تے ابو جہل دا جتھے گھر ہے اج اوتھے واش روم بنے نے نیجتاں نو پاگ نے بالکل سامنے بیت اللہ توجہ کرنا بھائی سامنے بیت اللہ تے نبی پاک نماز پہ پڑھ دے نے ایتھے وچکار بیٹھے نے چار پانچ دی ٹیم دے بندے انہوں کی پتہ ہی پولے بندہ ہی پولا جا سی یہ کہن لگا بھی یارو تہاڈا چودھری مکے دا میرے پیسے نہیں دینا وہ کہندے انہیں پیسے تیرے دینے نے ساڈی جرت نہیں ان دی اکھ اکھ پا کے گل بھی کر جائیے ساڈی جرت نہیں ان دے نال گل کریے جاسی ان کو جا کے منگیے تیرے پیسے جے ترا سکدا تے او بندہ جڑا نماز پیا پڑھدا بیت اللہ چ اوہی ترا سکدا ورنہ ساڈے وچ ایڈی طاقت تے جرت ہے ہن کیتا تے نہ نبی پاک نو مذاق کیتا تے نبی پاک نال نہ حجت اے درویش بندہ ٹردا گیا نبی پاک کول نبی پاک نے سلام پھیریا کول بہ گیا کہن لگیا جی السلام علیکم کہن لگے جی تہاڈا نام محمد ہے صلی اللہ علیہ وسلم آئے ہائے ہائے اس بندے تو بھی صدقے جاواں جن نے جا کے کڈے پیار نال میرے مصطفیٰ دا نام پوچھیا ہوئے گا کہندا جی تہاڈا نام محمد ہے ہاں جی صلی اللہ علیہ وسلم اچھا جی ایک گل ہے کہ ابو جہل مکے دے اندر میرے پیسے نہیں پیا دیندا میں انہاں بندیاں نو کیا ہے تو انہاں نے تہاڈا حوالہ دیتا ہے میرے نبی سمجھ گئے یہ بھی ان دے بندے نے کیتا تے نہ حجت تے مذاق ہے کیتا تے نہ مذاق ہے کیتا تے نہ ماحول ہے تے نبی پاک کہندے نے چل یار ٹر پاویں نہ مذاق ہی کیتا ہے لیکن جی اگر محمد دے گیا تیرے تر جاون میں ایک واری نہیں لکھ واری تیار نبی پاک گئے یہ دے نال ٹر پہ
یہ نسی جان اتھے کچھا ماری جان تے نبی پاک گئے جا کے کھڑکایا کنڈا. اتھے ایک بات دا فرق لگ گیا ہے, سمجھے آجی, کنڈا کھڑکایا فرق کی ہے. تے جدو کنڈا کھڑکایا تے ابو جال دوڑ کے باہر نکلیا ہوں دا, گھر کامب گیا, زلزلہ گیا. آوے کیویں نہ کنڈا کھڑکان والی کیڑی ہستی ہے. تے جدو دروازے تے آیا تے آ کے کہن لگیا, نبی پاک دے سامنے کھلو گیا, فرمان دینے نبی پاک کے نہیں کیا بھی اندے پیسے دینے ہوں, اے نہیں کیا. نبی پاک نے اے کیا اندے پیسے دیندہ کیوں نہیں, کہندہ جی میں انہیں دینا. اندے پیسے دیندہ کیوں نہیں, کہندہ میں انہیں دینا. تے اندر دوڑیا گیا جا کے اندروں پیسے چا کے لے آ کے کہندہ لے جاؤ جی. وہ بندے نے پیسے پھڑے تے کہنے لگیا ہے اللہ دیا بندے محمد صلی اللہ علیہ وسلم پلا ہوئے خوش رہے, شکریہ میں جا رہے ہیں. تے نبی پاک بیت اللہ اندرے بندہ ٹریا جا, جدو نہ چودھریاں دے کولو لنگیا وہ کہن لگے اوہ مل گئے ہو, کہن لگا مل گئے نے کنے ترائے نہیں. آدھا جی اندر لے کلیا جی وہ سی ترانے سی اور کہیں ترائے نے, آئے ہائے ہائے اور کہیں لے کے دیتے نے. وہ کہن لگے بھی اے پجے تے سدھا ابو جال دے بوئے تھے, کنڈا کھڑکایا, نکلیا باہر. انہوں نے کہا تو پاگل ہے, انہوں نے کہا کیوں ہے, تو دیتے نہیں. انہوں نے کہا تو دماغ دا علاج کراؤ, میں اور مرنا سی اندھے پیسے ناپ کے, تو انہوں پتہ نہیں اندھے نال کون آئے. ایک کہن لگے اسی تے مذاق کیتا ہے. وہ کہن لگے تسی مذاق کیتا ہے تے میرا تا کم ہو چلے اسی جی. اگر میں ایک واری بھی کہہ دیندہ کہ میں نہیں دینے, ان دے موڈیاں تے کوئی آفتہ تے شیر تے بلاما بیٹھیا سن, انہاں میرا برک بنا لینا سی, انہاں میں نو چک لینا سی. مننا پائے گا حریصن علیکم, حریصن علیکم. اللہ میرے پیغمبر دیا دیوانیاں, اللہ دا قرآن در دل لگا کے باتاں سن دے جانا ہے. امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم, اللہ دا قرآن میرے پیغمبر دی ایک حرکت برکت بیان پیا کر دے. میرے ویر تو قرآن دی سیر کر لے, اللہ دا قرآن نبی دی سیرت پیا دس دے. نبی دی سیرت پوچھنی تے قرآن تو پوچھ. ایتھے جناب دنیا دے پیرا فقیریاں دے رسالے اخبار ڈائجسٹ ناول بھرے پینے, لیکن پیرو وے جن دی سیرت دے اندر رب دا قرآن آئے. اللہ دا قرآن فرمایا لقد جاءكم رسول من انفسكم عزيز عليه ما عنتم حريص عليكم بالمؤمنين رؤوف رحيم. یہ میرے پیغمبر دی سیرت ہے. اللہ چلو نبی پاک دا اخلاق قرآن تو پوچھئے. اللہ دا قرآن کہندہ فرمایا نون والقلم وما يسطرون ما انت بنعمت ربك بمجنون وإن لك لاجرا غير ممنون وإنك لعلى خلق عظيم. اللہ لئیت نبی دا خلاق. چل اللہ دے قرآن کو لو, نبی پاک علیہ السلام دا اللہ کھانا پینا بیان کر لئیے. قرآن کہندہ فرمایا وقالو مالی غادر رسول یاکل الطعام. اللہ دے قرآن کو لو پوچھ لئیے. قرآن مٹھے مدنی علیہ السلام دی چال ڈھال کے ڈی پیاری, چلنا کے ڈا پیارا. قرآن کہندہ ویمشی فی الاسواق. اے قرآن میرے پیغمبر علیہ السلام دی نبی دا اہل بیت کی ڈا پیارا, نبی دیاں بیویاں کڈیاں پیاریاں, نبی دا کرانہ کڈا پاک. فرمایا یا ایوہ النبی قل ازواجکا و بناتکا و نساء المؤمنین یدنین علیہن من جلابیبہن. اے قرآن میرے پیغمبر علیہ السلام دا غار حرات دس. اللہ دا قرآن کہندہ فرمایا اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم. اے قرآن میرے پیغمبر دا غار سورتے وکھا. اللہ دا قرآن کہندے الا تنصروہ فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار. اے قرآن میرے پیغمبر دی کالی کملی کے ڈی پیاری. قرآن کہندے یا
ایوہ المزمل میرے پیغمبر دی چادر کیڈی پیاری قرآن کہندا یا ایوہ المدثر اے قرآن ہے میرے پیغمبر دے ہاتھ کیڈے پیارے قرآن کہندا وما رمیتا اذ رمیت ولکن اللہ رما اے قرآن ہے میرے پیغمبر علیہ السلام دے نین کیڈے پیارے قرآن کہندا ما زاغ البصر اے قرآن میرے پیغمبر دے لب کیڈے پیارے قرآن کہندا ولسان و شفتین اے قرآن میرے پیغمبر دی تلاوت کیڈی پیاری قرآن کہندا ورتل القرآن ترتیلا اے قرآن میرے پیغمبر علیہ السلام دیار غار کڈا پیارا قرآن کہندا لا تحزن ان اللہ معنا میرے پیغمبر دا عمر کڈا پیارا قرآن کہندا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقی اے قرآن میرے پیغمبر دا عثمان کڈا پیارا قرآن کہندا فسیکفیکہم اللہ میرے پیغمبر دا علی کڈا پیارا ویطعمون الطعام علی حبہ مسکینا ویتیما واسیرا میرے پیغمبر دا حسن حسین کڈا پیارا قرآن کہندا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت اے قرآن میرے پیغمبر علیہ السلام میرے پیغمبر علیہ السلام دا اللہ نبی دی گفتار تے رفتار کڈی آلائے نبی دی تبلیغ کڈی آلہ اللہ دا قرآن کہندا فرمایا ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین اے قرآن میرے پیغمبر علیہ السلام اللہ نے چہرہ کڈا پیارا بنایا فرمایا قد نرا تقلب وجہک فی السماء اے قرآن میرے پیغمبر علیہ السلام جڑا محبت کرے بیڑا پار ہو جائے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم ایتھے بس نہیں اللہ دا قرآن میرے پیغمبر دیا باتا اے قرآن میرے پیغمبر دا حوض کوثر کڈا پیارا میرے ویر گل کلوز کرنتیاں پارا نکل آیا اندی اندر ایک صورت ہے جندیا جناب والا ایتا تین میں اے پوری صورت میرے نبی دی شان اندر فرمایا انا آتینا کل کوثر فصلی لربک ونغر ان شانیکا هو الابتر تیا پارائی میرے پیغمبر دی عظمت سیرت اندی اندر ایک صورت ایسی ہے جندیا آٹھ ہے تے میرے نبی دی شان اندر فرمایا علم نشرح لک صدرک ووضعنا انک وزرک اللذی انقض ظہرک ورفعنا لک ذکرک فإن مع العسر یسرا ان مع العسر یسرا وَإِذَا فرغت فانصب وَإِلَى رَبِّكَ فارغب تیاں پارا میرے پیغمبر دی سیرت اندے اندر ایک صورت ایسی ہے جندیا کل یارہ تانے تے میرے نبی دی شان اندر فرمایا وَالضُّحَىٰ وَاللَّيْلِ اِذَا سَجَىٰ مَا وَدَّعَكَ رَبُّكَ وَمَا قَلَىٰ وَلَلْآخِرَةُ خیر لک من اللولا ولسوف یوتیک ربک فترضا الم یجدک یتیما فآوا ووجدک ضالا فغدا ووجدک عائلا فاغنا فاما الیتیم فلا تقہر واما السائل فلا تنغر واما بنعمت ربک فحدث لطافت خطابت امامت تے پھلان دا سیرا وہاں سبحان اللہ میرے محمد دا چہرہ مصور نے بس امتحا کار سٹی بڑی ریج دینال تصویر کٹی حسینہ جمیلہ دمو موڑ دیتا محمد بنا رب قلم توڑ دیتا وآخر دعوانا ان الحمدللہ